ہاتھ جوڑ امام نے عرض کی تھی نانا تیرا حسین زی شان چلیا تیری مہر نبوت تے چڑھ کے بین والا چڑھنے دے دی نوک تے پڑھن قرآن چلیا ویکھ لے نانا سکینہ تے شہر بانو نالے عباس اکبر جوال چلیا اساں پھر مسافرہ نہیں آونا تیرے دین تو ہون قربان چلیا میرے امام حسین نے اپنے نکے نکے بچے نال لے نانے دی قبر مبارک تے جا کے آخری سلام دیتا ہے پھر چل دیاں میرا حسین ماں زہرا دی قبر تے آیا ہے ماں دی قبر تے جا کے سلام کیتا ہے امام حسین نے آخری وار ماں دے قدمال پاس کھڑے آئے کہ آکھے آئے اماں پتر پردیساں وچ جان ماواں متھا چوم کے ٹور دیاں لے بھرا سینے لا لیندے لے بابل ہوئے پیو سر تے ہاتھ رکھ دائے اماں ویک تیرا پردیسی حسین آیا ہے میرے امام حسین اپنی ماں دی قبر تے آخری سلام دیتا ہے میرا حسین مدینیوں نکلے آئے میرے امام مقام ابواب دے پاسے پہاڑی اللہ رستہ اختیار کیتا ہے فرمایا میرا نانا بھی اس سے پاسیوں آیا میرے امام جدوں مدینیوں باہر نکلے آپ نے آواز دیتی لائیو مدینے آڑیو خوش رو میں علی اصغر بھی لے چلے علی اکبر بھی لے چلے انہوں محمد بھی لے چلے اساں پھر مسافرہ نہیں آونا تیرے دین تو ہون قربان چلے میرے ویرو کربلا ایک ہسٹری دا نا نہیں ہے کربلا محسوس کرن دا نا ہے جدا ایک بھیرا ٹر جاوے وہ دی کنڈ خالی ہو جاندی ہے گھر اجڑ جاندہ ہے پر میرا حسین ہوئے جڑا جوڑیاں ٹورن واسطے آ گیا ہے استاد جی میں نے ایک جملہ بڑا ڈاڈا یاد آیا ہے میرے کملی والے ایک دن مدینے دی گلی وچ جا رہے نے میرے لاجپال حسین نال چلے ہوئے نے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نو نانے نے موڑیاں تے چایا ہویا ہے زہرا دے گھر بہ گئے جی میں میرا کملی والا زہرا دے گھر حسین نو جھوڑی وچ لے کے بیٹھا ہے میرے جملیاں نو غور نہ سن دے جانا وقت دے دامن وچ وسعت نہیں ہے میرا رات دا بڑا طویل سفر میں بڑے اختصار نال حاضری پیش کر کے جانا چاہنا میرے ویروں میرے حسین نے انج کر کے نانے نے انج کر کے حسین نو سینے لایا ہے اللہ پاک فرمایا جبریل جا میرے محبوب نو یاخ یہ جوڑی نال پیار پہ کر دے ہو ایک پاسے میرے نبی دا سکا پتر ابراہیم بن محمد آ کے بہ گیا ہے ایک پاسے میرے نبی دا دوترا زہرا دا لالا کے بہ گیا ہے میرے کریم نبی جوڑی نال پیار پہ کر دینے میرے حسین دے نانا جان نے سینے لایا ہویا ہے اللہ فرمایا جبریل جی رب جلیل فرمایا جا میرے محبوب نو یاخ جوڑی نال پیار پہ کر دے ہو ایک رکھ لو ایک سانو دے چھڑو میرے کریم نبی دے سامنے جبریل آ کے کھلو گئے ایمانداری نال پنڈی بھٹیاں جوسنا لے ہو سوچو ایکو ایک پتر ہوئے تے آخری عمر وچو پتر سہارا بنے انہوں کوئی منگے تے تیرے دل تے کی گزرے گی انج میرے نبی نے اپنے پتر ابراہیم وال ویکھیا سینے لایا انج حسین وال ویکھیا سینے لایا میرے امام نے جوڑی نو سینے لایا جبریل سامنے آگے کھلوتا ہے میرے کریم نبی نے جبریل وال ویکھیا فرمایا جبریل حیران کھلوتا ہے پریشان کھلوتا ہے فرمایا سونیا رب دا حکم آ گیا ہے جوڑی نال پیار پہ کر دے ہو ایک رکھ لو ایک سانو دے چھڑو میرے کریم نبی نے انج کر کے اپنے پتر حسین نو دوترے نو سینے لا لیا اپنے پتر والی اشارہ کیتا فرمایا میرے نو لے جا میں رو لواں گا
ਇਹਦੀ ਮਾਂ ਮਾਰੀਆ ਕਿਬਤੀਆ रो ਲਵੇਗੀ ਪਰ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਜ਼ਹਰਾ ਰੋਂਦੀ ਵੇਖੀ ਨਹੀਂ ਜਾਣੀ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਜ਼ਾਰਾ ਦੁਖੀ ਵੇਖੀ ਨਹੀਂ ਜਾਣੀ ਮੇਰੇ ਕਰੀਮ ਨਬੀ ਨੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਸੀਨੇ ਲਾ ਲਿਆ ਅਸਲ ਵਿੱਚ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਅੱਖ ਨਜ਼ਰ ਕੰਮ ਕਰ ਰਹੀ ਆਈ ਜਿਹੜਾ ਕੰਮ ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਹੁਸੈਨ ਕਰਨਾ ਹੈ ਉਹ ਇਬਰਾਹੀਮ ਨੇ नहीं करना हजरात ठीक 3 दिनों तो बाद मेरे नबी दी झोली विच इब्राहीम दी रूह परवाज कर गई मेरे करीम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने पुत्र नूं दफन फरमाया मेरे वीरों पुत्र जदों टुर जाण मां प्यो दा लक झुक जांदा है पर मेरे हुसैन दा सदका दिता है मेरे इमाम हुसैन नूं मेरे नबी ने बचा के सीने ला ले आए फिर कुछ दिन गुजरे ईद आ गई मेरे नबी दी अखां चो हंजू जारी हो गए हुसैन नूं इंज उंगली नाल लाया होया है मेरे इमाम कमली वाले दी उंगली फड़ के टुरदे पे ने मेरे करीम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उंगली फड़ी हुई है चलते जा रहे हैं अचानक जन्नतल बकी दे कोलों गुजर होया मेरे नबी पाक दी अखां चो आंसू जारी हो गए हुसैन ने निके निके हाथ बन के आखिया बाना ना अज ईद दा दिहाड़ा रोए क्यों फरमाया बाबा अज रोण दा वेला ते कोई नहीं मेरे कमली वाले फरमाया पुत्र हुसैन अज मैनू मेरा बिछड़िया इब्राहीम मेरा लाल याद आ गया है अज मैनू मेरा बिछड़िया पुत्र याद आया है मेरे वीरों मुअर्रिखीन लिखते ने हुसैन ने इंज करके निके निके हाथ बन ले फरमाया नाना तू एक बार आए मेरा सदका जदों तेरे दीन ते औखा वेला आया मैं कचावे भर के ले जाने ने मैं दुध पींदा अली असगर भी तेरे नां तो कुर्बान कर देना है मैं जवान अली अकबर भी तेरे नां तो कुर्बान कर देना है बाबा नाना तू एक दिते ने फिर अगली गल भी मेरे वीरों बड़ी डाडी आ गई मेरे पीर कमली वाले दे गुलामो नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा प्यार रखने वाले हो वक्त इंजदा भी आया बड़ा मुअर्रिखीन मशहूर गल पे लिखते ने मेरे कमली वाले सजदे विच गए हुए ने सजदे विच सिर रखे आया इमाम हुसैन आ गए हुसैन नाने दे कदियां ते चढ़ के खेडण लग पे इंज खेडदियां 1 2 नहीं 72 तस्बीहां पढ़ियां गईयां शाम वेले मां ज़हरा नूं पता लगा उधरों कमली वाले भी आ गए मेरे कमली वाले सामने बैठे हुए मां हुसैन नूं सीने नाल ला लिया फरमाया पुत्रा नाने नूं अज बड़े लंबे सजदे कराए नहीं तेरा नाना कमजोर है एडे लंबे सजदे ना कराया कर हुसैन बादशाह ने जे निके निके हाथ बन के आखिया पुफी अम्मा अम्मी जान वेला आउण ते दे जे मेरे नाने 72 तस्बीहां मेरे वास्ते अज पढ़ियां ने एक बारी करबला दा मैदान लग लैण दे मैं एक एक दा मुल 72 जाना नाल अता कर देवांगा हजरात फिर वेला आ गया मेरे हुसैन दा करबला विच डेरे लाण दा अज सारे असी किड्डे मुहब्बतां नाल बैठे होए हां जरा गर्मी दी हिद्दत वेख इतनी शदीद गर्मी है साडे उत्ते मस्जिद दा साया भी है तंबूआं दा साया भी है पर अल्लाह जानदा है रेत दे तपदे टिब्बियां ते करबला दियां जदों सवारियां करबला विच हुसैन दियां आईयां अल्लाहु अकबर कबीरा कारी शहन साहब मेरे इमाम हुसैन ने फरमाया सवारियां आपे हौले हौले सफर शुरू कीता है आपे रुकन लग पईयां ने मेरे इमाम पूछया केड़ी जगह है आवाज आई शहजादे आ इनू करबला आंदे ने मेरे हुसैन ने फरमाया सवारियां रोक लो डेरे ला लो जड़ी मेरे नाने बिशारत दिती आई ओ टिब्बे करबल दे आ गए जड़ी मेरे बाबे अली ने बिशारत दिती आई करबला दे तपदे सहरा आ गए 7 मुहर्रम नो 2 मुहर्रम नु मेरे इमाम ने करबला विच डेरा लाया है करबला दी मिट्टी बोल उठी हुसैन
ایتھے میں کسے نو نہیں ٹکن دیتا میری ریتلی زمین بڑی سخت ہے میرے اندر کوئی وفا نہیں میرے امام نے زمین تی اڈی مار کے فرمایا جے تیرا کوئی ارادہ ٹکن دین دا نہیں ہوندا تے کوئی گل نہیں حسین جدا ڈیرے لائے گا قیامت تک کربلا نو کربلا مولا دنیا زیارت کر دی ہوندی رہے میرے امام علی مقام امام حسین نے سارے سفر طویل طے کرنے تو بعد میرے امام تے وقت انجد آیا کہ اللہ دی رضا واسطے میرا حسین یزید دے ہاتھ دین تو کسر رہا فرمایا میں اچکے شرابی دی ہتھاں ہاتھ نہیں دینے میں ہاتھ دیتے نے نانے دے ہتھاں وچ تے میرا نانا بڑا آلہ ہے میں کسی پلید دے ہتھاں ہاتھ نہیں دینے میرے امام علی مقام حق تے ڈٹ گئے میرے حسین نے حق تے ڈٹ کے دسیا میرے امام علی مقام نے 3 واری تمامی حجت دا خطبہ دیتا 3-4 واری ٹیبل ٹاک ہویا ایک دوجہ نال بحث مباحثہ ہویا میرے حسین بادشاہ فرمایا میرے یزید کوڑ لے چلو میرا رستہ نہ روکو میں جان دیو میں بیٹھ کے گل کراں انہاں کے سانو حکم ایک تے بیعت کرا کے لیں کئی بندے یزید نو بری و ذمہ کر دیں کہ یزید بری ہاں او دا کوئی قصور نہیں او اس قتل شامل کوئی نہیں وہی نہیں جدوں امام حسین مکہ پاک چھڑے ہیں نا مدینے تو مکے آئے نے تو مکہ پھر آپ نے حج دا ارادہ ایک دن پہلے آپ نے سفر شروع فرمایا حج تو 1-2 دن پہلے آپ مکیوں نکل گئے کیوں نکلیں یزید نے حاجیاں دے لباس 40 بندے بھیج دیتے ہیں بجتھے حسین حج کر دیاں لبے قتل کر دے یزید نو جڑے بریو ذمہ کر دیں نا حسین دے قتل اچھو بالکل ناجائز اور غلط گل کر دیں حسین دا قاتل یزید ہے اور او دے مشورے نال اور او دے ارادے دے نال او دے حکم دے نال امام حسین دا قتل کیتا گیا ہے میں تے دعا کرنا جڑے یزید دے ساتھی یزید دے نالاں دے یزید حق دیا خدا کرے قیامت دا دہاڑا ہوئے انہاں نو یزید نصیب ہوئے سانو سنیاں نو حسین نصیب ہوئے حسین دا نانا نصیب ہوئے حضرات بڑا سونا وقت میرے حسین ایسے گھڑیاں میں چلے آندہ کہ میرے امام علی مقام نے اپنا سارا خاندان ہولی ہولی رب دی راہ تے قربان کرنا شروع کر دیتا میرے لاجپال حسین بادشاہ نے بڑے آسن انداز دے نال سارا کنبہ 9 محرم الحرام نو بٹھا کے سارے نو خیمے وچ فرمایا پتر میں نو پتہ ہے میری بیویاں بھی سن لو میرے بچے بھی سن لو جانا ایک دن ہے لیکن حق تے ڈٹ کے چلے گئے دنیا قیامت تک تو انہوں یاد رکھے گی میرے امام نے لوگ آندے نے صحابہ نے ساتھ نہیں دیتا بڑا قیمتی جملہ جنہیں مرض کرن لگا صحابہ نے حسین دا ساتھ نہیں دیتا واللہ باللہ تلہ میرے کوڑ مطبوع بیروت دیاں ایران دیاں چھپیاں کتابہ موجود نہیں انہاں چ لکھی ہے کہ امام حسین جنگ دا اعلان کر کے نہیں مدینیوں نکلے مکیوں آپ جنگ دا اعلان کر کے نہیں نکلے ورنہ بھی ہو سکتا ہے کہ ابو بکر اور عمر صدیق پاک دی اولاد عمر دی اولاد صحابہ دی اولاد جڑے حسین دے تھلے انج کر کے اپنی پلکاں بچھا کے رکھ دے سن وہ حسین نو کلیاں گھل دے میرے امام علی مقام نے خود اعلان فرمایا بھئی میں تصفیے واسطے جا رہے ہیں تے میرے نانے دا حکم ہے کہ تو بیٹا کربلا شہید ہونا ہے میں نے وہ بھی منظر نظر پہ آؤں ہے میرے امام علی مقام دے نال 56 صحابی رسول سن کتنے 56 صحابی رسول سن امام حسین دے اس قافلے دے وچ باقی 18 جی کربلا وچ وہ شہید ہوئے نے جڑے اہل بیت رسول وچوں سن صحابی رسول کس مقام تے پیچھے رہن ہر وقت صحابہ نو ممبر رسول تے نوچیا جا رہا ہے ہر مجلس کے اندر صحابہ رسول دی بڑی توہین کیتی جا رہی ہے اللہ دی قسم ہے صحابہ نے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے نواسیاں نال ہمیشہ وفا کیتی ہے ہمیشہ پیار کیتا ہے میں نے بڑی خوشی ہوئی پیر سید عثمان شاہ صاحب نوری گیلانی قادری تھوڑی دیر بعد انشاءاللہ تشریف لے آ رہے ہیں بڑی محبت صلہ اللہ پاک اللہ اکبر کبیرہ 9 محرم الحرام نو میرے امام نے ایک مرتبہ چراغ بند کیتے چراغ بند کر کے فرمایا میں نو پتہ ہے وڈے بڑے میں ذبح ہو جانا ہے میرے ساتھیوں نے ذبح ہونا ہے میں خوشی نال تو واپس بھیج دینا چلے جاؤ چلو تسی میرے سامنے نہیں جانا چاہتے تو میں چراغ بند کرنا چراغ بند کرن دے نال تسے جنہ نکل جاؤ لیکن تھوڑی دیر تو بعد جدو چراغ جلایا گیا اللہ اکبر کبیرہ میرے امام علی مقام امام حسین بادشاہ نے جدو تھوڑی دیر تو بعد چراغ جلایا
ویکھیا جتنے ساتھی نال مدینیوں مکیوں چل کے آئے سن سارے بیٹھے نے اکھاں وچ آنسو جاری نے رو کے آندے نے آقا حسین مر اونج بھی جانا جے تیرے قدماں وچ جان چلی جائے تے اس تو وڈی کیڑی گل ہے مسجد بہار مدینہ چوڑا لیو میرے کریم نبی دے نواسے دا ذکر خیر سننے آلیو میرے امام علی مقام نے سارے قافلے آلیاں دے جذبے ویکھے فرما آقا حسین زندگی اونج بھی چلی جانی ہے حشر دے دیاڑے ساڈی گواہی دے دیں اپنے نانے اگے کہ میرے نال میرے غلام جانا بشانہ لڑ دے رہے نے حضرات ویلا آ گیا 9 محرم الحرام دی رات گزر دی جا رہی ہے میرے لاجپال حسین بادشاہ نے ادھی رات دا ویلا ہے ساری رات مصلی تے قرآن پڑھ دیاں اللہ دا ذکر کر دیاں گزر رہی ہے ادھی رات دا ویلا ہویا ہے میرے امام نے فرمایا پتر علی اکبر اٹھ میرے پترہ ایک باری اذان سنا حضرات آخری اذان حسین دا لال پیا پڑھ دائے علی اکبر نے آواز دیتی اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ جدو محمد رسول اللہ دے الفاظ آئے میرے حسین دی ڈیکر نکلی نانا آج وچھڑیا مدینہ بڑا یاد پیایا ہوندہ ہے میرے حسین آخری وار جوان پتر کڑو اذان سنیے پیو پتر نماز وچ مشغول نے باقی خیمے آلے اٹھے ریت تیمم شروع ہو گیا تیمم کر کے سب نماز پڑھ رہے نے نماز پڑھ دیاں میرے امام علی مقام نماز تو فارغ ہوئے ایک گھوڑ سوار آپ دے سامنے آگے کھڑا ہویا جیدہ نا حضرت ہرہائی آکے آندہ آقا حسین میں نو اپنے غلامہ میں شریک کر لو فرمایا تو تے اس فوج دا جرنل کرنل ہے تیرا دل کیویں کیتا آندہ آقا حسین او شراباں پی کے خیمیاں میں جو ستے ہوئے نے میں فجری اٹھ کے ڈٹھائے تیرے خیمیاں میں زمین تو آسمان تک اللہ دے نور دی بارش ہو رہی ہے ادھر قرآن پڑھیا جا رہا ہے ادھر شراباں پیتیاں جا رہی نے ادھر اللہ دے قرآن دا نور برس رہا ہے ادھر دنیا داری دیاں مستیاں کیتیاں جا رہی نے اللہ اکبر کبیرہ میرے ویرو میرے ویر احسان نے آج میرے حسین بادشاہ دے ذکر اتنے لوگ کٹھے کر لے سارے بیٹھے آقا حسین اسا مسکینہ دی حاضری قبول فرما لو ساڑھے غریباں تے مہربانی فرما دے وہ میرے ویرو وقت آ گیا 10 دی صبح طلوع ہو گئی میرے امام علی مقام نے حضرت ہرنو سینے لا لیا فرمایا تو حب اہل بیت لے کے آئے ارایا جا کی چانا یا کہ آقا حسین تیرے قدمہ تو میں قربان ہو جاؤں میرے امام نے سینے لا کے سب تو پہلے ہرنو میدان کربلا وچ 10 محرم دا شہید بنایا حضرت ہرنو 1-2 منٹ حسین نے سینے لایا ہے پر میں جا تیری ماں نے تیرا نا ہر رکھے آئے ایدہ ماں نائے آزاد حسین دے سینے نال لگ گیا ہے ماں نے دنیا تے تیرا نا ہر رکھے آئے میں قبر حشر وچ تینوں آزاد فرما دیتا ہے جے نانے دا دوترا 1 سیکنڈ 2 سیکنڈ 10 سیکنڈ اور نو سینے لاوے تے جنتی بنا چھڑ جائے تے جڑے محمد نے آج بھی نال سمائے ہوئے نے محمد کیڑے کو رتبے عطا فرمائے ہو سن میرے لاجپال حسین بادشاہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے سارا قافلہ واری واری اللہ دے سپرد کر دے رہے واری آ گئی حضرت غازی عباس دی سکینہ کاسا لے کے آ گئی چاچا میرا ویر اصغر او دی زبان خشک ہو گئی ہے حلق خشک ہو گیا ہے میرے کڑو ویر دی حالت ویکھی نہیں جاندی او نہ پہنا کڑو پچھو جنہ دے ویر ٹر جان کو جرسا پہلے میں الائیڈ ہاسپٹل دے اندر گیا ایک مریض دا پتہ لین اللہ دی قسم میں ویکھی آئے ایک نوجوان لڑکی ہے جھوڑیاں کھلار کے دعاواں پہ منگ دیئے پھرا ہو دا آخری ساواں تے آندی ہے ربا میری جان لے لا میرے ویرنوں کو جنائے ہوئے جنہ پہنا دے ویر ٹر جان انہ دی زندگی مک جان دی سید زادے تشریف لیا